روز محشر جب حشر بپا ہوگا، اللہ حافظ قرآن سے مخاطب ہوں گے۔ اللہ فرمائیں گے اے حافظ قرآن، 10 ایسے افراد جن پر جہنم واجب ہو چکی ہے، اے حافظ قرآن ان 10 افراد کی سفارش کر دینا تیرا کام ہے، ان کو جنت عطا کر دینا رب کائنات کا کام ہے۔ حافظ قرآن کی سفارش کی وجہ سے اللہ 10 افراد کو جہنم سے نکال کر جنت کا داخلہ نصیب فرما دیں گے۔ بھائیو، آقا کریم علیہ السلام کا ارشاد ہے، آقا فرماتے ہیں حافظ قرآن کے والد کو اللہ قیامت کے روز ایسا تاج پہنائیں گے، ایسا تاج ہوگا جس کی روشنی سورج کی روشنی سے زیادہ ہوگی۔ یہ قسمت اور مقدر والے ہوں گے جن کے سروں پر ایسے تاج ہوں گے۔ اللہ ہمیں ایسی سعادتیں حاصل کرنے کی توفیق عطا فرمائے۔ اب آپ تقاریر کا سلسلہ شروع ہوا چاہتا ہے۔ مرکز کے پہلے مقرر میں دعوت خطاب دیتا ہوں اپنے استاد مکرم حضرت مولانا اسد اللہ ملتانی صاحب کو۔ ان کے بارے میں اتنا ہی کہنا چاہتا ہوں کہ ستارے بانٹتا ہے، یہ ضیاء تقسیم کرتا ہے، ستارے بانٹتا ہے، یہ ضیاء تقسیم کرتا ہے۔ یہ شخص حبس موسم میں ہوا تقسیم کرتا ہے۔ قرآن و سنت کی ہوا کی تقسیم کے لیے تشریف لاتے ہیں استاد مکرم حضرت مولانا اسد اللہ ملتانی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی فہما۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم کل امتی يدخلون الجنہ الا من ابا۔ قیل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ابا؟ قال من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ جڑے آ بیٹھے نی اولا بیٹھے، جڑے آ بیٹھے نی اولا بیٹھے، ساریاں محبتاں نو پل پلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تھے، ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس چھڑ کے کلی سونے دے بوے تے پا بیٹھے، اسد اللہ اونا ہور کی لینا خدا کو لو، جڑے لب حبیب خدا بیٹھے۔ سامعین حضرات، اللہ پاک دی مختصر اور جامع حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین امام المجاہدین پوری کائنات دے سردار میرے اور تہاڈے دلان دی بہار جناب محمد، ذرا اچھی آواز نہ کہو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے میرے عزیز بھائیو، نبی علیہ السلام دی ایک حدیث مبارکہ میں اپنی گفتگو دے آغاز سے پہلے ہی ذکر کرنا چاہنا۔ میرے محبوب پیغمبر نے فرمایا ہے
مجتمع قوم فی بیت من بیوت اللہ وَيَتْلُونَ كِتَابَ اللَّهِ وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ إِلَّا نَزَلَتْ عَلَيْهِمُ السَّكِينَةُ وَغَشِيَتْهُمُ الرَّحْمَةُ وَحَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ۔ آقا فرماندے نے جدو کائنات آلے اللہ دے قرآن دے اندروں کسے گھر دے اندر بیٹھ کے قرآن تے حدیث دی بات نو سن دے نے، اس دنوں سکھ دے نے، اس نو سکھان دے نے، آسمان تو اللہ تعالی انہا لوگاں تے سکینت طاری فرما دے دے، وغاشیتہم الرحمت، اور اللہ دی رحمت انہا انسانہ تے نازل ہوندی ہے، وحفتہم الملائکہ، اور فرشتے انہاں نو اپنے رحمت دے پران دیاں بکلان دے اندر لے لیندے نے، وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ۔ تسی دنیا دے اتے بیٹھ کے کانفرنس ہوندے ہو تے اللہ تعالیٰ آسمان دے اتے ایک کانفرنس سجا کے بیٹھ جاندے اپنے فرشتیاں دے اندر، انہاں نو اعلان کر کر کے آندے نے میرے فرشتیوں تسی انہا انسانہ دے بارے آندے سی کہ دنیا تے جا کے جھگڑا کرنگے، فساد کرنگے، لڑائیاں کرنگے، دیکھو وہ کتنے سونے انداز نال میرے قرآن تے حدیث نو سکھ رہے۔ اس واسطے میرے عزیز بھائیو جتنی دیر بھی ایتھے تشریف رکھو یہی سمجھنا کہ تواڈے نال اللہ دی رحمت بھی شامل حال ہے، اللہ دے فرشتے بھی اس مجلس سے اندر نازل ہو رہے نے، اور ویسے بھی میرے اللہ دی یہ ریت ہے کہ او انسان تو میریاں باتاں سنن دی عادت پالے، میں تیرے اتے رحم کرن دی عادت پالوں۔ اس واسطے ذرا توجہ دے نال میں انتہائی مختصر وقت دے اندر اپنی گفتگو نو ختم کرن دی کوشش کرانگا۔ نبی علیہ السلام تشریف فرمانے تو آپ علیہ السلام دے کو صحابہ دا ایک مجمع آیا، آکے عرض کرنے لگے اللہ دے رسول کوئی ایسا وظیفہ، کوئی ایسا عمل داسے ہو جے اتے عمل کریے تے اللہ رب العزت سانو جنت عطا فرما دے، گناہ معاف کر دے اور ساڑھے تے راضی ہو جائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ تو اڈا سوال بڑا عام ہے لیکن میں اس دا جواب اتنی دیر تک دیواں گا نہیں جب تک آسمان تو جواب نازل نہ ہو جائے، کیونکہ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرا نبی جدوں بھی بول دا ہے اللہ دے اشارے نال بول دا ہے۔ نبی علیہ السلام دے صحابہ میرے محبوب پیغمبر دے نال گفتگو کر رہے نے کہ اینی دیر دے اندر جبریل آسمان تو قرآن لے کے میرے محبوب پیغمبر دے قلب اطہر دے نازل ہو جاندے نے۔ فرمایا میرے نبی جی انہاں اپنے ساتھیانوں، اپنے جانثارانوں، اپنے وفادارانوں، اپنے امتیانوں اعلان کر دیو۔ جی اللہ اعلان کی کرنا ہے؟ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا آقا جی اپنے جانثاراں نو دسو کہ اگر یہ چاہتے نے کہ اللہ انہاں دے نال محبت کر لگ جائے، اللہ انہاں نال پیار کر لگ جائے، انہاں دے گناہاں نو معاف کر دے اور انہاں تے راضی ہو جائے، پھر میرے آقا جی ایک کوئی عمل ہے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، تسی میرے آقا دی اتباع کر لو، اللہ تواڈے نال محبت کرنا شروع کر دیں گے۔ کلی محبت نہیں کرنگے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، بلکہ اللہ تو اڈے زندگی دے سارے گناہاں نو بھی معاف فرما دیں گے
اور میرے عزیز بھائیو جا کے عربی لغت دا مطالعہ کیجئے، غفر عربی زبان دے اندر اس گڑے نو کیا جاندہ ہے۔ اسی مثال اس طرح سمجھئے کہ اگر کسی پنڈ دے اندر کوئی گڑا ہوئے، ٹویا ہوئے، کھو ہوئے، اس سے اندر سارے محلے والے، گاؤں والے، پنڈ والے اپنے سارا گند کوڑا کرکٹ اس گڑے دے اندر سٹنا شروع کر دے، اور پھر آسمان تو بارش برسے، بارش پین دی وجہ تو اس گند دے اندروں بدبو آنا شروع ہو جائے، تے کوئی پنڈ دا سیانا آدمی، چودری آدمی ٹریکٹر مگر کرا پا کے اس گڑے دے اتے کوئی مٹی سٹ دوے، جس طرح او بدبو مٹی سٹن دی وجہ تو دفن ہو جان دیئے، میرے اللہ فرماندے نے تسی میرے محبوب پیغمبر علیہ السلام دی خالص اتباع کرنا شروع کر دو، وہ میں تو اڈے زندگی دے گناہ بھی انج معاف کر دے مانگا کہ کدی گناہاں دی بو بھی نہیں آئے گی۔ اس واسطے سے خالص اتباع اور اتباع کے سیدھا نام ہے۔ آئیے ایسیاں بے شمار مثالہ نے، اتباع دا مطلب ہوندہ ہے نقش قدم، کہ ایک انسان اگے اگے چل رہے ہے اور او دے پائران دے نشانات دی اتے دوسرا انسان او دی پیران دی نشانات دی پیروی کر دیاں او دے مگر جانا، انہوں کہا جاندہ اتباع۔ ایک انسان دے مگر لگنا، یا ایسی مثال اس طرح سمجھئے کہ تو آڈے اندروں اگر کسی انسان نے ٹوبے جانا ہوئے اور اس انسان نو ٹوبے جان دا راستہ معلوم نہیں، یہ تو نکل دا ہے اڈے تو جا کے کسی کو پوچھ دا ہے یار میں ٹوبے جانا چاہنا، میں نو ٹوبے دا راستہ دا سے۔ اتفاق دی بات ہے وے کہ اس انسان نے بھی جیدے کو لو انہیں جا کے سوال کیتا ہے، اس نے بھی ٹوبے جانا ہے۔ ہونے یہ آندہ ہے کہ میری منزل بھی ٹوبہ ہے، تیری منزل بھی ٹوبہ ہے، لہٰذا میرے مگر چلیا جتھے میری منزل ہے اوتھے ہی تیری منزل ہے، جدو میں ٹوبے پہنچ جاواں گا تے تو بھی ٹوبے پہنچ جاواں، بولو بھئی ٹوبے پہنچ جاواں گے۔ لہٰذا نہ میرے تو دائیں مڑنا ہے، نہ میرے تو بائیں مڑنا ہے، نہ ہی میرے تو آگے جانا ہے اور نہ ہی میرے تو پیچھے رہنا ہے۔ اگر دائیں مڑ جائے تے پچھلا انسان اپنی منزل نو پہنچ سکدا، بولو بھئی بولو، اپنی منزل نو پہنچ سکدا، بائیں مڑ جائے تے منزل نو پہنچ سکدا، پیچھے رہ جائے تے منزل نو پہنچ سکدا نہیں پہنچ سکدا۔ یہ ان دونے جا رہے ہون، لیکن جڑا لے کے جا رہے ہیں اگر انہوں ہی راستے دا نہ پتا ہوئے تو وہ جا کے چوک تو جھنگدار موڑ کر لوے تو دونوں اپنی منزل نو پہنچ سکتے نہیں پہنچ سکتے۔ آؤ دوستو یہی مثال ہے اتباع دی، منزل میری بھی جنت ہے، منزل تیری بھی جنت ہے۔ نمازی نماز اس واسطے پڑھتا ہے کہ جنت مل جائے، حاجی حج اس واسطے کرتا ہے جنت مل جائے، روزے دار روزہ اس واسطے رکھ دے کہ جنت مل جائے۔ کائنات دا سروا کیجئے، تلاش کیجئے وہ کون سی ایسی ذات ہے کہ جس سے مگر لگیے تے ساڑی منزل تک پہنچا دے، جس نے جنت دا راستہ دیکھا ہوئے۔ حضرت امام ابو حنیفہ جنت دے اندر جان گے لیکن راستہ نہیں دیکھیا، حضرت امام مالک جنت دے اندر جان گے لیکن راستہ نہیں دیکھیا، حضرت امام شافعی جنت دے اندر جان گے لیکن جنت دا راستہ نہیں دیکھیا، حضرت امام احمد بن حنبل جنت دے اندر جان گے لیکن جنت دا راستہ نہیں دیکھیا، حضرت امام بخاری، امام نسائی، حضرت امام ابو داؤد، حضرت امام ابن ترمذی رحمت اللہ علیہ، سارے دے سارے ائمہ کرام ساڑا ایمان ہے، ساڑا عقیدہ ہے، ساڑا یقین ہے کہ جنت دے اندر جان گے لیکن جنت دا راستہ، بولو بھی بولو، جنت دا راستہ نہیں دیکھیا۔ پھر آئیے تلاش کیجئے کون سی ایسی ذات ہے جس نے جنت دا راستہ دیکھیا ہے۔ کوئی نبی بھی نظر نہیں آئے گا تے جن نے جنت دا راستہ دیکھیا ہوئے تے ایک کوئی آواز آئے گی، ایک کوئی ذات ملے گی
جیسے بارے قرآن بول کے آندہ ہے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ ایک کوئی ذات ہے جس نے جنت دا راستہ ویکھے ہے، کس طرح اللہ نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو جنت دا راستہ دکھایا ہے۔ فرمایا عرض کیتی جبریل سونے نو جا کے، عرض کیتی جبریل سونے نو جا کے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری در پہ براق آ گیا ہے، واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جاک ساچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، جبریل نبیاں نو اعلان کیتا، صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے۔ پوری کائنات دے امام میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام، ایک کوئی ذات ہے، ایک کوئی شخصیت ہے، ایک کوئی حیثیت ہے جس نے دنیا تے رہ کے جنت دا بھی راستہ ویکھے ہے۔ اور آئیے پھر اس سے مگر لگ جائیے نا تے تھانوں بھی جنت مل جائے گی، اسی بھی اپنے منزل نو پہنچ جاواں گے۔ اور آپ علیہ السلام دی اتباع کرنی، اور اتباع اس طرح کرنی ہے جس طرح محبوب پیغمبر علیہ السلام دی خواہش ہے۔ پہلا پوائنٹ کہ اتباع کیسی کرنی ہے، وہ کرنی ہے سونے محبوب پیغمبر، بولو بھئی سونے نبی علیہ السلام دی، اور پھر کرنی بھی اس طرح میں جس طرح میرے محبوب پیغمبر دی خواہش ہے۔ کیونکہ اتباع دا فائدہ اس وقت ہی ہوندہ ہے جس طرح وہ اتباع مطبوع دی خواہش دے مطابق ہوئے۔ آئیے اگر اپنی مرضی ہوئے تو انسان دی اتباع کام نہیں آندی۔ آئیے ایسی مثال صحیح مسلم دے اندر سنیے، حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دے صحابی نے، آپ علیہ السلام نے ایک دن لشکر تیار فرمایا۔ آقا نے فرمایا میرے صحابہ کل فلاں محاذ تے تسی جا کے جنگ کرنی ہے، تے انہاں دے وچوں ایک صحابی نے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ جمعرات دا دینے عصر تو بعد میرے محبوب پیغمبر علیہ السلام لشکر تیار فرما رہے نے، لشکر روانہ ہو گیا۔ حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ نے سوچیا کہ یار میرے کو سواری تیز ہے، لہٰذا ہو سکتا ہے زندگی دا آخری جمعہ ہوئے، اس کے بعد محبوب پیغمبر علیہ السلام نے مگر جمعہ پڑھن دی توفیق نصیب نہ ہوئے، جنگ کردیاں شہادت نصیب ہو جائے۔ دل دے اندر خواہش پیدا ہوئی کہ سونے محبوب پیغمبر علیہ السلام دے پیچھے کل جمعہ پڑھاں گا، جمعہ بھی آپ علیہ السلام دے مگر اور مسجد نبوی دے اندر پڑھن تو بعد پھر میں اپنی سواری تے بیٹھاں گا، محاذ تے پہنچ جاواں گا، صحابہ دے نہ رل جاواں گا، تے میرے محبوب پیغمبر علیہ السلام اس طرح جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے۔ دیکھا کہ سامنے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، آپ علیہ السلام نے فرمایا یا عبداللہ، جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عبداللہ میں تے تینوں روانہ کر دیتا سی، تو گیا نہیں؟ آقا جی اے بات نہیں میں کہ تہاڈی حدیث سن کے عمل نہیں کیتا، بلکہ دل دے اندر ایک خواہش پیدا ہوئی کہ تہاڈی حدیث تے عمل بھی کر لواں، لیکن زندگی دے جڑی ایک رات باقی ہے اے دے اندر رہ کے تہاڈے مگر نمازاں بھی پڑھ لواں، جمعہ بھی پڑھ لواں، مسجد نبوی دے اندر جمعہ پڑھن دا ثواب بھی لے لواں گا، اور تہاڈے مگر امامت مقتدی کھلون دا بھی ثواب لے لواں گا۔ آقا جی تہاڈی اقتدا دے اندر 2-4 نمازاں مزید پڑھ کے ثواب پڑھ جائے گا، سواری تیز ہے،
जुमे तो बाद अपनी सवारी ते बैठांगा और लश्कर वालियां दे नाल रल जावांगा। मेरे महबूब पैगंबर ने फरमाया अब्दुल्ला तू सारी जिंदगी भी हुण अपनी सवारी ते दौड़दा रवें, अल्लाह दी कसम है तू उन्हां दे अजर नूं नहीं पहुंच सकदा जिथे ओ पहुंच चुके ने। वजह की है कि उन्होंने इत्तिबा उस तरह मेरी कीती है जिस तरह मेरी ख्वाहिश थी, और तू इत्तिबा उस तरह कीती है जिस तरह तेरी ख्वाहिश थी। आइए मेरे अजीज भाइयों, मेरे महबूब पैगंबर की इत्तिबा करनी है जिस तरह मेरे आका अलैहिस्सलाम ने खुद इत्तिबा का हुक्म दिता है, जिस तरह आका की ख्वाहिश है। आइए सही बुखारी की रिवायत सुनिए। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन अपना लश्कर लैके मदीने दी बस्ती चो रवाना हो जाते ने। गर्मियां दा मौसम है, आप अलैहिस्सलातु वस्सलाम ने खुद भी रोजा रखे है। मेरे महबूब पैगंबर दे जानिसार आका दे वफादारा ने भी रोजा रखा होया है। ते आप अलैहिस्सलातु वस्सलाम ने सफर करदियां गर्मी दी शिद्दत दी वजह तो, भुख दी वजह तो, प्यास दी वजह तो सफर दे अंदर मेरे महबूब पैगंबर ने सहाबा दी हालात देखे ने कि आका अलैहिस्सलाम दे सहाबा ते रोजा मुश्किल हो रहा है, तकलीफ बर्दाश्त नहीं कर रहे। मेरे महबूब पैगंबर एक ऊंची जगह ते खड़े होके सवारी ते बैठ जाते ने। आका फरमाते ने ओ मेरे सहाबा जाओ ना एक गिलास पानी दा लेके आओ। प्याला पानी दा मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नो पेश फरमाया जाता है। आका अलैहिस्सलाम ने असर दी नमाज तो बाद दिन चढ़े दे अंदर रोजा अफ्तार कर लिया है। मेरे महबूब पैगंबर दे सहाबा देखते ने जग्गां दे पीर नूं वेख के रोजा अफ्तार कर लेंदे ने, लेकिन इन्हां दे अंदर कुछ सहाबा इस तरह दे भी ने, वो आंदे ने मेरे महबूब पैगंबर ने ये इजाजत कमजोर सहाबा नूं दित्ती होएगी, उन्हां सहाबा नूं दित्ती होएगी जेड़े रोजे दी भुख बर्दाश्त नहीं कर सकते, प्यास बर्दाश्त नहीं कर रहे। असी कवियां, असी जरियां, असी बहादुरां, ताकतवरां, चंद सहाबा ने रोजा अफ्तार नहीं कीता। जग्गां दे पीर दे कोल खबरां पहुंचदियां ने मेरे आका जी तुहाडे फलां फलां महसियाबी ने, फलां फलां जानिसार ने, फलां फलां तुहाडे वफादार ने रोजा अफ्तार नहीं कीता। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू जदों खबरां पहुंचदियां ने आप अलैहिस्सलाम फरमाउंदे ने उलाइका हुमुल उसाद, उलाइका हुमुल उसाद, उलाइका हुमुल उसाद। मेरे सहाबा यही नाफरमान लोग ने, यही नाफरमान लोग ने, यही नाफरमान लोग ने। आना दोस्ता अपनी मर्जी की बात नहीं की जा सकती। इस हदीस की रोशनी के अंदर मैं गल कहना चाहना वा कि नमाज तेरे अजर तेरी नमाज के अंदर नहीं, अजर नमाजियां रकतां दे अंदर नहीं, अजर रोजे की तादाद के अंदर नहीं, अजर सदका खैरात के अंदर नहीं, अजर तेरे हज की तादाद के अंदर नहीं, अजर तेरे जिक्रो अज़कार के अंदर नहीं, अजर तेरे उमरियां की तादाद के अंदर नहीं। अल्लाह की कसम है अगर अजर है तो इको चीज के अंदर है। सोने महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी इत्तिबा के अंदर अजर है। इत्तिबा करोगे तो मिलेगा कि फरमाया कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। इत्तिबा करनी है ते मेरे महबूब पैगंबर दी करनी है, और इत्तिबा भी उस तरह करनी है जिस तरह आका दे सहाबा करते रहे, जिस तरह मेरे महबूब पैगंबर दी ख्वाहिश है। आना जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दी जिंदगी दे सिर्फ दो वाकया सुना के अपनी बात नू खत्म करना चाहना वा। खैबर दा मैदान है, मेरे महबूब पैगंबर दे सहाबा अपने पैरों तो नंगे ने, पैर फट चुके ने सफर कर करके 35-36 हज़ार फुट का बुलंदी का सफर करके खैबर दे मैदान च पहुंचते ने। 3 दिन तो भुख दे नाल प्यास दे नाल सताए हुए ने। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे जानिसारां दे बुल फट चुके ने, चेहरियां ते खुशकी आ चुकी है, नडाल हो चुके ने, कमजोर हो चुके ने। इधरों मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम खैबर दे मैदान दे अंदर ने जग्गां दे पीर दे सहाबा ने गदे
بندیاں نو حلال کر لے آئے گوشت بن جاندہ ہے دیگاں چڑھ جاندیاں نے ہانڈیاں پک جاندیاں نے دسترخوان لگ جاندے نے سامنے میرے محبوب پیغمبر دے صحابہ بیٹھے نے کھانا پک کے جگاں دے پیر دے صحابہ دے سامنے آ جاندہ ہے ادھروں میرے محبوب پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتے نے این طلحہ این طلحہ این طلحہ این طلحہ وے طلحہ کتے وے طلحہ کتے وے جی یا رسول اللہ حاضران میرے محبوب پیغمبر فرماؤں دے نے جا طلحہ جا کے خیبر دے میدان چے اعلان کر دے کہ اللہ تے اس دا رسول نے گدے دے گوشت نو حرام قرار دے دیتا ہے ایدیاں ہانڈیاں بھی نہیں کھا دیاں جان گیاں آج تو بعد گوشت نہیں کھادا جائے گا میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابی حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دا پیغام سن کے خیبر دے میدان چ نکل دے نے اس طرح دسترخوان لگے نے اور آپ میرے محبوب پیغمبر دے صحابہ یہ دیکھئے نظر دوڑائیے کہ جڑا انسان 3 دن تو پکھا ہوئے پوکھ دی وجہ تو سفر دی وجہ تو بول بھی پھٹ چکے ہون اتنی پوکھ ہے کہ میرے محبوب پیغمبر دے صحابہ تے غشیاں تاری ہو رہیاں نے سامنے کھانا بن کے آ چکے آئے برکیاں لگ گیاں نے لکمیاں دی اتے گدیاں دا گوشت رکھ دیتا جاندہ ہے منہ دے قریب آ جاندہ ہے ادھروں حضرت طلحہ نے اعلان کر دیتا ہے او میرے نبی دے صحابہ نبی دے جانثارو نبی دے وفادارو نبی نو منن والے ہو تو آڈے نبی نے گدیاں دے گوشت نو حرام قرار دے دیتا ہے ان صحابہ نے یہ نہیں سوچیا کہ یار آج تے کھا لینے ایک مرتبہ کھا لینے بعد دے اندر محبوب پیغمبر دی حدیث سے عمل کر کے نہ کھایا کرانگے ہن میرے آپ علیہ السلام دا فرمان سن کے کسے صحابی نے میں جرت نہیں کی تھی کہ جڑا حلق دے قریب لکمہ گیا ہے اس نو بھی اندر اتار لین بلکہ ایتھوں ہی اپنے ہتھاں نو واپس موڑ لیا ہانڈیاں الٹ دیتیاں دسترخوان چک دیتے ایسی میرے نبی دے جانثار اور جنہ دے بارے میں کیا کرنا شگردی جنہ نے پیارے دی کیتی شگردی جنہ نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی اور نظارے دے بیتی اشارے تے بیتی نبی دیاں فوجاں کی تاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی سفر تے حضرات جو مزاران دے ساتھی نبی دے صحابہ نجو مندہ صدا سی اللہ دی سو جہنم نجاسی آنا دوستا میرے محبوب پیغمبر علیہ السلام دی اتباع کرنی ہے اس طرح کرنی ہے جس طرح جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ کر دے رہنے جگان دے جگان دے پیر دے جانی سار کر دے رہنے ایک دن میرے محبوب پیغمبر تشریف فرمانے ایک آن والا آیا ہے آکے کہنے لگا آقا جی میں اپنی بیٹی دا رشتہ توڑے نل کرنا چاہنا ہوا آقا فرماؤندے نے اے میرے صحابی منو تے ضرورتاں کوئی نہیں منو تے لوڑ کوئی نہیں اے میرا صحابی حضرت جلیبیب ایدے نال اپنی بیٹی دا رشتہ کر دے جلیبیب کون ہے منڈیاں چو وکدا وکان والا غلام جہاں صحابی ہے چہرے دے اتے چیچک دے نشان نے چیچک دے داغ نے میرے محبوب پیغمبر علیہ السلام دا فرمان سنی ہے تے صحابی بول کے آندہ ہے وَأُشَاوِرُ مَا أُمِّهَا آقا جی میں اپنی بیوی نہ مشورہ کرنا چاہنا ہوا کہ آقا علیہ السلام دا فرمان سن کے اپنی بیوی نو جا کے دس ہے نکرما والیے اسی تے اپنی بیٹی دا رشتہ میرے محبوب پیغمبر نو پیش کیتا سی لیکن آقا نے اوہی رشتہ آقا علیہ السلام نے اپنے صحابی حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ نو واسطے پسند کر لیا ہے تو انتوں پتہ ہے عورتیں ہی ہوندیاں نے کہ حضرت صحابی علیہ السلام دی گل سن کے بیوی کہنے لگی ایک اس طرح ہو سکتا ہے کہ ساڑی اکلوتی بیٹی جڑی کئی مربیاں دے باغ دی مالک ہے
اور خوبصورت بھی ہے خوبصیرت بھی ہے اسی ایک منڈیاں چو ویکدا وکاندا چیچک دے جدے دے چہرے تے اثرات نے اور کالے جے رنگ دا جلیبیب انہوں اپنی بیٹی دا رشتہ دے دیئے اے نہیں ہو سکدا کہ حضرت آقا علیہ السلام دے دونوں صحابی میاں بیوی آپس سے اندر جھگڑا کر رہے نے اور یہی گلا میرے محبوب پیغمبر دیو صحابیہ انہاں دی بیٹی جس نے میرے محبوب پیغمبر دے حیثیت نو سمجھیا سی مقام نو سمجھیا سی انہاں دے کلناں دے اندر جدوں آواز آندی ہے اگوں بول کے آندی ہے اتردونا امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماں پتہ ہی کدے حکم نو بیٹھ کرانی ہے کدی قرآن کھول کے نہیں ویکھیا انما کان قول المومنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون کدی قرآن دیاں تلاوتاں نہیں کیتیاں فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما نماں کدی قرآن نہیں ہو پڑھیا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم نماں تو اپنے مقدران تے ناز کیوں نہیں کر دی اللہ دی قسم ہے کسے دی بیٹی دا رشتہ او دا باپ کردہ ہے کسے دی بیٹی دا رشتہ او دا ویر کردہ ہے کسے دی بیٹی دا رشتہ او دی ماں کر دی ہے نماں کسے دی بیٹی دا رشتہ او دے ماموں کرتے نے کسے دیاں بیٹیاں دا رشتہ او دے چاچو کرتے نے کسے دی بیٹی دا رشتہ او دے تائے کردے نے کسے دی بیٹی دا رشتہ او دے رشتہ دار کردے نے نماں تیری بیٹی دے مقدران دے کی کہنے نے تیرے بیٹی دے نصیبے دے کی کہنے نے اللہ دی قسم ہے تیری بیٹی دا رشتہ پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے نماں نالے گل سن لے اللہ دی قسم ہے اللہ دی قسم ہے کدی اللہ دے نبی منو ضائع نہیں کرنگے اتنو انی دیر دے اندر آقا فرماندے نے او جلیبیب جانا جا کے پتہ کر کے صحابی مشورہ کر کے نہیں مڑیا حضرت جلیبیب چلے جان دینے جا کے دروازہ کھڑکایا ہے اندروں آواز آن دیئے من دکل باب کہنے لگا آنا جلیبیب میں جلیبیب کل سنیے بیوی پوچھ دیئے اے میرے سرد تاج جی دسو تے صحیح کون آیا ہے بول کے آندہ ہے سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا رشتہ ساڑھے کولو بیٹی دا منگ دا تے او دے کر آٹا نہیں ہو ایک بھی ڈنگ دا کچھ صلاح دے دے میرے تائیں آنکھ دی عورت سانو عذر نہ کھائیے جے بھیجیا اینو سچے نبی الہیے پر رنگ دا کالا اینی کل سنائیے اور کوئی عذر سانو نہیں تے بیٹی بول کے آندیے بس کر ماہون جان دے گورے تے کالے رنگ نئیوں ایمان دے اسی بجے حکم نبی سلطان دے کچھ نہ آکی اے دے تائیں رشتہ ہو جاندہ ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے خود نکاح پڑھایا ہے رشتہ ہو گیا ہے نکاح تو بعد میرے محبوب پیغمبر علیہ السلام ایک دن گزر دے یا 2 دن گزر دینے تیدروں احد مارکے دا اعلان ہو جاندہ ہے حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ بھی احد مارکے دے اندر جان دینے
اور جامع شہادت نوش فرما جاندے نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام واپس سیدھے جلیبیب دے کر دے اندر آندے نے، آسمان دی طرف ہاتھ چوک کے اعلان کر دیندے نے، اللہم اجعل صبن علیہ الخیر صبا ولا تجعل عیشہا کدن کتا۔ اللہ اس جلیبیب دے کر دے اندر رزق دیاں فراوانیاں کر دے، اے دے کر دے اندر کدی مال دی تھوڑ نہ آئے۔ آپ علیہ السلام دی دعا دا اے نتیجہ نکلیا کہ پورے مدینے دے اندر اگر قید پہ جاندہ تو سارے مدینے والے آ کے حضرت جلیبیب دے کلو کھانا لے کے کھایا کر دے، لیکن اللہ نے کدی انہاں دے کار کمی آن دیتی نہیں آن دیتی۔ وجہ کی ہے کہ محبوب پیغمبر علیہ السلام دی اتباع کیتی سی۔ آئیے دوستو آخر دے اندر محبوب پیغمبر دی سنت دے بارے ائمہ اکرام دے اقوال بھی بیان کر جاواں۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ خود ایک اعلان کر کے چلے گئے، اذا صح الحدیث فہو مذہبی، اے کائنات آلیو جدو میرے قول دے سامنے صحیح حدیث آ جائے تے میرا بھی مذہب صحیح حدیث کے مطابق ہے، لہٰذا میرے قول نو چھڑ دیا جے، لیکن حدیث نو نہ چھڑنا۔ کتے حضرت امام ابو حنیفہ نے اے بات ارشاد فرمائی، اذا قلت قولا یخالف کتاب اللہ و سنت رسولہ فاترکوا قولی۔ جدو میں کوئی قول کما اگر وہ نبی علیہ السلام دی حدیث دے مخالف ہوئے، کتاب اللہ دے مخالف ہوئے تے میرے قول نو چھڑ دیئے۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ خود اعلان کر کے چلے گئے۔ میرے حضرت امام احمد بن حنبل نے اعلان کیتا، لا تقلدونی ولا تقلدوا مالکا ولا اوزائی ولا غیرہم خذ من حیث اخذوا۔ وہ کائنات آلیو میری بھی تقلید نہ کرنا، امام ابو حنیفہ دی تقلید نہ کرنا، حضرت امام مالک دی تقلید نہ کرنا، حضرت امام شافعی رحمت اللہ علیہ اور انہا تو علاوہ کسے بھی امام دی تقلید نہیں کیتی جائے گی۔ خذ من حیث اخذوا، بلکہ اوتوں حدیث لئی جائے گی جتوں اے سارے امام لیندے رہے۔ اور دوستو آخر دے اندر محبت دا دعوت دے جاواں، امن دے پیغام دے جاواں، اتحاد دا پیغام دے جاواں، اتحاد دا پیغام دے جاواں۔ تم حدیثیں پڑھو اہل سنت بنو، تم حدیثیں پڑھو اہل سنت بنو، ایک ملت بنو، ایک امت بنو، حاملین لوائے اخوت بنو، حاملین لوائے اخوت بنو، وارثان علوم نبوت بنو۔ پھر کے سب چھوڑ دو، پھر کے سب چھوڑ دو، پھر کے سب چھوڑ دو، بت سبھی توڑ دو، سوئے ذات نبی سب کا رخ موڑ دو۔ شہر کوفہ مدینہ سے اعلیٰ نہیں، شہر کوفہ مدینہ سے اعلیٰ نہیں، بریلی مدینہ سے بالا نہیں، دیوبند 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 عرض طیبہ سے، دیوبند عرض طیبہ سے، دیوبند عرض طیبہ سے بڑھ کے نہیں، کیا تینوں سے مدینہ ہی بہتر نہیں، کیا تینوں سے ہی مدینہ، بولو بھئی، کیا تینوں سے مدینہ بہتر نہیں؟ سب شہروں کی نسبت کو تم چھوڑ دو، مدینے کو لوگوں کا رخ موڑ دو۔ ایک عالم تھے اشرف علی تھانوی، ایک عالم ہی تھے احمد رضا خان بھی، ایک عالم تھے سید احمد دہلوی، امتی ہے نہیں ان میں کوئی نبی، امتی کو جو نبی مانتا ہے، وہ امتی کو جو نبی مانتا ہے، کائنات کا وہ سب سے بڑا لعنتی ہے۔ امتی کو نبی جاننا ہے غلط، جیسے بندے کو الہ ماننا ہے غلط۔ وآخر دعوانا الحمدللہ۔